لین استے آئیاں نا سونے کریم نو چکیا تے جڑی ڈاچی تے اما پاک بیٹھیاں او ڈاچی جدوں آپ آئیاں سن تے لاغر کمزور ہی تے جدوں سونے کریم نو لے کے ڈاچی تے بیٹھیاں نا تے ڈاچی موٹی تازی ہو گئی طاقتور ہو گئی اوہی مائیاں جڑیاں پہلی چلی گیاں سن انہاں رستے چ ویکھیا کلوں جڑی ڈاچی گزری ہے انہاں کہیا اے حلیمہ ڈاچی کوئی نویں لے آئی ہے آئے فرمایا وہ ڈاچی نویں نہیں لے کے آئیاں جیتا صدقہ کریم نے کل کائنات بڑھائیے اج میری ڈاچی تے وہ کریم آ گیا ہے میرے کریم نے جدوں لے کے کر آئیاں نا تے پہلے کر دے اندر فاقے نے غربتاں دے ڈیرے نے کر دے اندر کھان پین استے کچھ نہیں کر دے اندر دیئے تیل پان لئی کچھ نہیں بکریاں لاغر کمزور نے پانی پین تک کوئی نہیں چشمے سک گئے نے جدوں او سونا کریم کارے چاہیا نا تے ہر پاسے ہو دیا رحمتاں ہو دے فضل دا می برسنا شروع ہو گیا وہی لاغر کمزور بکریاں موٹیاں تازیاں ہو گیاں دودھ دیاں فروانیاں ہو گیاں جنوں کروں دودھ نہ ملیا او حلیمہ دے بوئے تے آویا انہوں دودھ لب جاندہ سی تے جڑے پاسے اپنیاں بکریاں چرن لی جاندیاں سن اس پاسے سبزہ اگنا شروع ہو جاندہ سی چشمیاں دے اندر پانیاں دیاں فروانیاں ہو گیاں کار دے اندر اے ہو جیاں رحمتاں دا نزول ہو گیا وہی آپ دیاں سہلیاں کہندیاں سن حلیمہ ایڈی امیر ہو گئی ہیں کدے پہلے رات نو چراغ نہیں جلائی تے ہن کدے رات بند نہیں کر دی ہیں ساری سارا دن بھی چراغ روشن آئے ہائے تے اما پاک فرمانا اوے کرما والیو آ کے ویکھو میں تے پہلے بھی نہ کدے راتی چراغ جلایا تے نہ کدے دیڑی جدوں دا کریم نو لے کے آئیاں چراغ جلان دی او میں آکھیا جتے سراج منیر ہوئے اتھے چراغ دی لوڑ نہیں پھیندی تے اما پاک نے 4 سال کریم دی نوکری کیتی ہے اس نوکری دی چا ساپڑی تے جدوں جانے جانا کریم نو چھڈن واسطے جان لگیاں پھر طائف دے اندر ہر کوئی رو رہا سی اکھاں برس رہیاں سن ہر کوئی رو رہا سی کیونکہ کریم دی 4 سال نوکری کیتی ہے تے گھر دے اندر بڑیاں فرمانیاں یا او دیاں رحمتاں دا نزول ہے تے جدوں آپ نے تیاری کیتی معاہدہ پورا ہو گیا سالاں تو بعد جدوں سونے کریم نو ڈاچی تے بٹھایا اما پاک چلدیاں کو وادی کلوں گزر رہا ہے اس وادی دے قریب جدوں ڈاچی پہنچیے آؤ بکا رون دیاں آوازاں ڈاچی دے قدم رک کے اما پاک ڈاچی تو تھلے آئے علی وقار حضرات توجہ فرماؤ اما حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ جدوں کریم نو لے کے چلدیاں جدوں وادی دے قریب پہنچیاں نے او بکا رون دیاں آوازاں لگ پیاں ڈاچی رک گئی ہے اما پاک ڈاچی تو تھلے آئیاں اما پاک ڈاچی تو تھلے آئیاں چند قدم اگے چل کے ویکھیا رون والا کون ہے نظر نہیں آ رہا کوئی عورت روندی پئی آؤ بکا کر دی پئی اما پاک جدوں کنویں دے قریب گیاں ویکھیا کنویں اس کنویں تے کھلوتی ایک مائی روندی پئی ہے اما پاک آکھیا خیر ہوئے رون دی وجہ کی ہے انہیں آکھیا میں روندی تاواں پانی پڑن لئی آئیاں ڈول میں کھو دے اندر سٹی آئے میرے کندیاں تے میرا لا لئی کھو دے اندر ڈگ پہ آئے مدد نہیں پکار دی پئیاں کوئی آ نہیں رہا عورت ذاتا میری کل کائنات چلی گئی ہے اما پاک دی اکھاں دے اندر انجو آگے توڑے میرے کریم نبی نے ویکھیا توڑے میرے کریم نبی نے جدوں اپنی اما نو روندیاں ویکھیا تے ماں دے چہرے ول دیکھ کے فرمایا اما رو نہیں اما رو نہیں جدوں میرے کریم نے فرمایا تے اما پاک اپنے لال نو ایک کے فرمایا سونا روانا تے کیے سونا روانا تے کیے دی کل کائنات چلی گئی ہے دی کل کائنات چلی گئی ہے ان رو کے وکھوانا تے کی میرے کریم فرمایا اما رو نہیں اگر اجازت تو ایک لمحہ سوچو نا او کریم فرما رہے جڑے کریم کل کائنات نو حسان وسطی آیا ہے کل جانا بے غمان دور کرنا ستے جڑے کریم آئے فرمایا اما میں برداشت نہیں کر سکتا توڑا رونا میں محمد برداشت نہیں کر سکتا
میرے کریم جدوں فرمایا تے اما پاک فرمایا سونا پھر کی کریے دی کل کائنات تو چلی گئی میرے کریم قریب ہوئے فرمایا اما ایک باری اجازت دو آئے دلال میں کڈنا دیوا اما آئے دلال کڈنا دیوا ماں نے اپنے لال ول ویکھیا لے کے فرمایا سونا میں تیریاں شاناں تو واقف ہاں پر خوب بڑا گہرا ہے کیویں کڈن لئی جاویں گا کیویں مڑ کے آویں گا سنو اپنے نبی دی شان سن کے مچل جاؤ گے ایمان والےو تواڈے میرے کریم کے اما اجازت چا دو میں جانا کوئی نہیں اما میں جانا نہیں کم آپے ہو جانا ہے جدو اما پاک اجازت دیتی ہن تواڈے میرے کریم خون مبارک دے قریب آئے سونے کریم نے اپنے ہاتھ مبارک دیاں پتھراں تے رکھے تے سونے کریم نے اپنے حسن مبارک دی جھلک جدو پانی ول کیتی پانی ول حسن دی جھلک کر کے تواڈے میرے کریم فرمایا ایو أيها الماء أنا محمد تڑے میرے کریم نے حسن مبارک دی جھلک جدوں پانی ول کیتی ہے پانی دے اوتے وج تاری ہو گیا ہے پانی دے اوتے لرزا تاری ہو گیا ہے ارفع مرتفع جدوں کریم نے پانی ول ویکھیا پانی نے حسن دی جھلک ویکھی ہے پانی بجد کر دیا سلطان انبیاء سلطان کائنات داور معاشر خاور معاشر شمس الضحیٰ بدر الدجا صدر العلا سلطان انبیاء دے قدمین طیبین آکے چمدہ پیا پانی میرے کریم دے قدم مبارک دے اندر آ گیا ہے تے اس نقشن پر جدوں کھڑی دے تاجدار نے بیان کیتا تے فرمایا کالے کنڈل زلف سیاہ سجن دے کالے کنڈل زلف سیاہ سجن دے شان کریمی سونا لے کے آیا تے کالیاں زلفاں والا تے کول بٹھا کے او سونا والا کریم نے اپنے حسن مبارک جھلک پانی ول کیتی پانی میرے کریم دے قدمین دے اندر آ گیا یہ گل مکمل کر توجہ میرے کریم دے قدماں دے اندر آیا بچہ پانی دے اوتے آ گیا ہے ماں دوڑ کے گئی ہوئی اپنے لال نوں چپڑیا سینے نال لایا پکا کر دی پئی اپنے بچے نوں نالے روندی پئی ہے نالے کریم دی پیشانی نوں ویکھ کے کہندی ہے سونیا کیڑی نگری دا سلطان کیڑے دیس دا شہنشاہ نالے نورانی پیشانی نوں ویکھدی ہے کدی آزاد دے نال ویکھدی پئی ہے کدی بدلے دیاں زلفاں ویکھدی ہے او مائی رو کے کلیے سنیا کرم کیتا جے ایک کرم اور کر دعا اینو زندگی بھی عطا فرما دو
سوچیا کیڑی گل سوچی او مائی سوچدی پئی اگر میں نوں لے کے کر جاواں گی میری برادری پوچھے گی قوم قبیلہ پوچھے گا اے کتھوں اے مر گیا تے کیویں مریا اے جدوں میری قوم پوچھے گی اگر ویسے ہی لے کے چلی جاواں گی میری برادری نے پوچھنا تے میں کہنا کھو دے اندر ڈگ گیا سی تے کھو دے اندر جدوں ڈگ گیا تے فوت ہو گیا تے میری برادری مینوں پوچھے گی جدوں ڈگ گیا عورت ذاتی ہے تے کڈیا کیویں عورت نہیں کڈ سکدی کڈیا کیویں اٹھے مینوں دسنا پوے گا کڈیا میں نہیں ایک سونیاں سونیاں زلفاں والا آیا ہے جدوں اٹھے میں نقشہ بیان کراں گی جدوں میں کہواں گی او سونیا نینا والا آیا ہے او سونی پیشانی والا سی او سونے کاجل والا سی جدوں ایڈیاں گلاں میں اوتھے کرنیاں میری قوم نے کہنا قبیلے نہیں کہنا جڑا ایڈیاں شاناں بھی بیان کر دیے تے کملیے منگن دا ویلا آئی اگلی گل منگی کیوں نہیں منگن دا ویلا آئی جے انہاں کرم کیتے کڈ دتا ہے جے اٹھے منگیا اینوں زندگی بھی عطا کر دینا قدمیں ڈگیاں کر دیے سونیا اگلا کرم ہی کرم چاہو میری کل کائنات ہے توجہ میرے جملے تے کر سو آخری جملے ضائع نہیں کرنے جدوں اس مائی نے عرض کیتی تے سلطان انبیاء نے بچے ول اپنیاں نے گاواں کیتیاں فرمایا ایھا الصغیر انا محمد جدوں میرے کریم نے فرمایا بچہ اٹھ کے بیٹھ گیا ہے تے بیٹھ کے کی کہندا ہے صلاۃ و سلام علیک یا رسول اللہ بچہ اٹھ کے بیٹھ گیا ہے تے میرے کریم دی نبوت دی گواہی دیندا پیا ہے نالے صلاۃ و سلام پڑھدا پیا ہے سونے تے سلام پڑھدا پیا ہے سونیا تواڈے تے سلام ہوے اگلی گل تڑپا دین والی آخری جملے ذرا توجہ میرے ول کرو مردے تے جناب عیسیٰ علیہ السلام نے بھی زندہ کیتے آئے مردے جناب عیسیٰ علیہ السلام بھی زندہ کیتن کیونکہ قرآن اعلان کردہ پہ وَأُبْرِئُ الْأَكْمَهَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ جناب عیسیٰ پاک نے بھی زندہ کیتن آخری جملہ جڑا اللہ تعالی میں فلج نہیں بولیا نا وہ ضرور وجد کفیت اچ بولے گا کیونکہ موسیٰ پاک بھی مردے زندہ کیتن پر جنہاں نو جناب عیسیٰ علیہ السلام زندہ کیتے تھے جنہاں نو عیسیٰ پاک نے زندہ کیتا ہے پوچھیا وہ دسو اتھے رہنا ہے یا جڑے جہانوں ہو کی آئے اتھے رہنا ہے انہیں اے عرض کیتی ہے سونیا اے جہان تے عارضی ہے جتھے گئیاں وہ اے دے نالوں چنگا ہے اگلا جملہ تو ساں ضرور بول سو تے جنہاں نو جناب عیسیٰ پاک زندہ کیتا او زندہ ہون تو بعد انہاں آکھیا سونیا او جہان جڑے ایدے نالوں چنگے جملے تے توجہ کرو پر جنہاں نو جانے جانا کریم نے زندہ کیتا ہے تے جنوں انہاں آنکھاں کھولیاں تے بددعا دی صورت نو ویکھیا تے ویکھن تو بعد پھر کل جہان بھول گئے انہاں آکھیا سونیا کل جہان بنئی توڑی نلین دا صدقہ نے سونیا کل جہاناں نو رہنائیاں ملیاں روشنیاں کل جہاناں دیاں صدقہ توڑی نلین دا صدقہ ہے سونیوں جہاناں نو کے کرنا ہے جتھے توڑی نلین ہے اس تو ود کے کوئی جہان نہیں جنہاں نے سونے نو ویکھیا ہے بس پھر سونے دا ہو کے رہنے